پورے 2 دن ہو گئے آ اس گل نوں، جس ٹائم the بچہ دنیا تے آیا وا، سدھو دا جیہڑا اوہدا بھائی دنیا تے آیا وا تے رولا بنیا ہویا وا۔ کی گل ہیگی یار؟ اوہناں دے گھر نیانا پیدا ہویا وا، اوہناں گھر خوشیاں آئیاں وا، تہانوں کی ثبوت دین اوہ؟ ہن کہندے آ جی سینٹر گورنمنٹ نے منگے ثبوت۔ بئی کس گل دے اوہناں نے تہاڈے کول ثبوت منگ لئے آ؟ بچہ پیدا ہویا وا، اوہناں گھر خوشیاں آئیاں وا، خوشیاں منا رہے آ۔ ایڈے دکھ درد چوں گھم گھما کے، ایڈا اوکھا ویلا ٹپا کے اوہناں گھر خوشیاں آئیاں وا تے تہاڈے کول جرد نہیں ہو رہیاں۔ تسی برداشت کرو، جے تاں پورا پنجاب خوشیاں منا رہیا، پورا پنجاب وچ مٹھائیاں ونڈ ہو رہیاں، پھل آ رہے آ، مبارکاں آ رہیاں، پر تہانوں کس گل دی غمی آ؟ تہانوں کیوں نہیں خوشی جرد تہاڈے کول ہو رہی ہیگی؟ دسو۔ سارے پنجاب نے دتی مبارک تے سی ایم صاحب نے کچھ وی نہیں کہیا ہیگا، نہ کوئی پوسٹ پائی تے نہ کوئی گل بات کیتی، نہ کوئی دتی مبارک۔ دیکھو نا، تسی کہندے آ جی آئی وی ایف کرایا، ٹھیک آ، من گیا کرایا۔ تسی ایہہ کہندے آ بئی، کیونکہ نا انڈیا دے وچ آئی وی ایف دی ہوندی آ اک لمٹ 21 سال توں لے کے 50 سال تک۔ تے سدھو موسے والے دی ماں جی دی عمر سیگی 58 سال۔ اوہ کہندے بئی ایہنے قانون توڑیا وا، ایہنے اپر گیا وا ایہہ 8 سال۔ تے اوہ کہندے جی میں ٹریٹمنٹ ایتھے نہیں کرایا گیا، میں باہروں گیا سیگا، باہروں کرا کے آیا واں۔ اگر تاں باہروں کرا کے ایتھے آیا وا انڈیا، فیر تاں ہیگا وا لیگل، ٹھیک ہے نا، کیونکہ باہروں کرایا وا تے رولا ہی مک گیا۔ پرنتو تسی کارروائی کرو، تسی پرچہ کٹو تے دیکھو بئی ہاں کتھے غلط آ۔ جے غلط ہیگا وا تے پھڑ کے لے جاؤ، تہانوں ثبوت دیو کہ اوہ آپ بری ہو جاؤگا۔ پر تسی سیاست نہ کرو۔ ہن تک 2-3 سال ہو گئے آ، تسی انصاف دی گل کیتی آ، اوہ انصاف منگ منگ کے بس اوہناں دی ہو گئی، لیکن تسی انصاف نہیں دیا اوہناں نوں۔ ایہہ بئی گل غلط آ، اوہناں نوں انصاف تاں دیو کم از کم۔ کنیاں کیس آئے آ، تسی ہر شے بند بند کر، تسی آہ کیس پھڑ لیا۔ بچے ہور نہیں پیدا ہوندے پنجاب وچ؟ ایہہ اک بچہ پیدا ہویا وا، تسی جدوں تسی کیس پھڑ لیا۔ ایہہ زیادتیاں وا، اس تے تسی غور کرو۔ اوہنوں زندگی جیون دیو، مسے گھر خوشیاں آئیاں وا۔ ایہناں نوں ایہہ ہونا وا نا بئی سدھو ہن مر گیا وا تے کچھ چر بعد ماں پیو مر جوگا تے جیہڑی ہیگی آ ساری جائیداد وغیرہ اوہ اسی سانبھ لاں گے۔ مطلب جیہڑی ہیگی آ کھاتا ہوندا گورنمنٹ دے، اوتھے چل جوگی تے اسی سانبھ لاں گے تے پنجاب دی ہو جانی ساری چیزاں۔ ایسا نہیں ہوندا ہیگا، رب بہت مہربان آ۔ اوہ جو کچھ کردا وا، آپاں نوں پتا ہیگا، اوہ پہلے اوہنے سوچیا ہوندا سب کچھ۔ تے میرا بھائی سیاست نہ کرو، ایہہ ریکویسٹ ہیگی آ عوام نوں وی، گورنمنٹ نوں وی کہ ساتھ دیو، نہ کہ سیاست کرو۔ بہت شکریہ، السلام علیکم۔